میتھیے قصور دی قصور بلھے شاہ دا، دم دا بھروسہ نہیں وساہ کی اے ساہ دا، گٹیاں چ مت تیری کہن سارے لمیاں۔ ویکھیا نہیں لاہور جی نے اوہ کاہدا جمیا۔ واہ واہ۔ ایہدے ہر مصرعے وچ یا کم از کم شعر دے وچ لازمی کوئی محاورہ، کوئی اکھان آؤندا اے۔ جھلی نہیں جاندی جھل چڑھدی جوانی دی، بت پچھے کہندے مت ہوندی اے زنانی دی۔ تے مجھاں دیاں بھیناں مجھاں لنگھیو نہ نیڑ دی، اک مجھ لبڑے تے 100 نوں لبیڑ دی۔ واہ۔ تے ڈر نالوں وچھڑے تے کونج کرلاؤندی اے، موڑ گھوڑ کھوتی فیر بوہڑ تھلے آؤندی اے۔ تے مجھ لئیے لانے دی زنانے وی گھرانے دی۔ مجھ لئیے لانے دی زنانے وی گھرانے دی، نیڑ والا ساک ہوندا بانہہ ایہہ سرہانے دی۔ تے بوہڑ والی تھاں کدے لگدا کوئی بوہڑ نہیں، بیلی ہووے بانیاں تاں ویریاں دی لوڑ نہیں۔ ہاں، بہت اچھا۔ واہ جی واہ۔ بہت شکریہ۔ تے گدڑ دی موت آوے شہر ول بھجدا، 100 کوہ تے ددھ پیو اپنی ہی مجھ دا۔ بھلا شامی گھر آوے بھلیا نہیں جانی دا، گھیریاں توں بھاگاں والے پنڈ نوں پچھانی دا۔ تے ہضم کر سکدا نہ کتا کھیر کھا کے، بکری وی ددھ دیندی مینگنیاں پا کے۔ گالڑاں اجاڑے باغ بنے پٹواری نیں، انھے کتے ہرناں دے مگر شکاری نیں۔ بہت مہربانی۔ تے مان کرے کھوتی ڈھویا کوڑا سرکار دا، بھیڑ پچھے لگ کے نہ آردا باہر دا۔ تے بڑی سوہنی گل سمجھائی سانوں فقراں، ویلے دی نماز تے کبیلے دیاں ٹکراں۔ تکڑے دا ستی نہیں سو ہوندا بیلیو، بڑا خاص شعر اے۔ تکڑے دا ستی نہیں سو ہوندا بیلیو، تے کلا کلا پت وی پیو ہوندا بیلیو۔ واہ جی واہ، واہ جی واہ۔ بہت شکریہ۔ وڈی گل اے۔ چڑیاں دی موت تے گوہاراں والا ہاسا اے، کتے کتے بن جاندا ہاسے دا مڑاسا اے۔ حاکماں دی سجنو اگاڑی بری ہوندی اے، تے ایسے طرح گھوڑے دی پچھاڑی بری ہوندی اے۔ تے گونگلو توں جھاڑ مٹی کم اے صفائی دا، ایویں یارا تر اتے لون نہیں گھسائی دا۔ واہ جی واہ، کیا بات۔ تے نہ ایہہ چراغ بی بی اکھاں توں نہ دسدا، پیسہ کھوٹا اپنا تے دوش فیر کس دا۔ سپ دا جو ڈنگیا اوہ رسی توں وی ڈردا۔ سپ دا جو ڈنگیا اوہ رسی توں وی ڈردا، ڈنگیا زنانی دا نہ جیوندا نہ مردا۔ تے کئیاں دے تے کالیاں توں دھپے بگے ہوئے نیں، بتی ٹرک والی پچھے لگے ہوئے نیں۔ کیا بات، کیا بات۔ انھیاں چ کانا جدوں راجا بن بہندا اے، ایہہ راجا بادشاہ دے معنی اے، ہور کوئی معنی۔ تسیں نیڑے نیڑے رہندے او، کی پتہ۔ انھیاں چ کانا جدوں راجا بن بہندا اے، کھوتیاں تے گھوڑیاں دا اکو مل پیندا اے۔ کاواں وانگوں ایویں نہیں الو گھیر لئی دا، اپنی وی منجی تھلے سوٹا پھیر لئی دا۔ تے چھڈ کے وی چوری ہیرا پھیریوں نہ ٹلیا، نک نال پونجھیا تے گل نال ملیا۔ گھوڑیاں دے گھوڑے ہی دولتے یارو سہندے نیں، جنا گڑ پائیے اونا مٹھا ہوندا کہندے نیں۔ مینوں پڑھ لین دے جنا کُ میں لکھ کے آیا ہاں۔ تھوڑا جیہا جلدی نبیڑ دوں گا۔ اوہنوں چار شعر لنگھ جانے سی ہور۔ کراں کی میں گل دسو اوس مٹیار تے، ڈگ پئی سی کھوتی اتوں غصہ گھمیار تے۔ تے ملوگا ضرور اج سجی اکھ پھرکی، اکھلی چ سر دتا دھمکاں دا ڈر کی۔ رکشہ چلا کے اساں کیتی اے کمائی اے، رل بھاویں گئے آں، چس بڑی آئی اے۔ تے ہتھاں نال دتیاں تے دنداں نال کھولدی، ہتھاں نال دتیاں تے دنداں نال کھولدی، چھج نے تاں بولنا سی، چھڑ نہیں بولدی۔ پیر پھڑو چن کے تے پانی پیو پن کے، کتا کی کپاہ وچوں کھیس لے جو بن کے۔ اک ہووے کملا تاں ویہڑا سمجھاؤگا، ویہڑا ہووے کملا تاں کیہڑا سمجھاؤگا۔ کدے کوئی آیا اے تے کدے کوئی آیا اے، جیہڑا کوئی آیا سانوں گدھی گیڑے پایا اے۔ تے بعد پتہ لگدا اے بھارے دا تے ہولے دا، آکھیا سیانے دا تے کھادا ہویا اولے دا۔ ضد بری ہوندی اے زنانی تے نیانے دی، دنیا توں ودھ اک رگ ہوندی کانے دی۔ شکریہ جی۔ چوری کیتی منڈے نے چڑھایا نواں چند، بابا کہندا جا تیرا حقہ پانی بند۔ ویلے نوں لنگھا کے ایویں چیکنا تے کوکنا، ایسے نوں تاں کہندے عید پچھوں تمبا پھوکنا۔ راجیاں دے گھراں وچ موتیاں دا کال نہیں، ہن بھاویں جیہڑا مرضی راجا سمجھ لو۔ راجیاں دے گھراں وچ موتیاں دا کال نہیں، مولوی جے دو ہون مرغی حلال نہیں۔ تے کتے کھانی ہوئی جدوں توڑا کھوہی لگ گئی، گھر والی بن بیٹھی لین تاں سی اگ گئی۔ ماسی پھپھے کٹنی نے ایہہ گل کہی اے، ویاہ جیہڑی کڑی دا اوہ گوہے چگن گئی اے۔ ویاہ والے گھر جا کے بی the رولا پایا اے، اٹھ بڈھا ہو گیا تے موتنا نہ آیا اے۔ پرے پڑھیا جا اپنے تاں ایہہ گل مکی جی، پڑھیا جا اپنے تاں ایہہ گل مکی جی، کھوہ وچ ڈگی اٹ نکلے نہ سکی جی۔ تے اکو مائی باپ نہ کوئی بھین بھائی غیر اے۔ لڑدے آ انج جیویں، نہ، لڑدے آ جیویں اٹ کتے والا ویر اے۔ ایہہ پھٹے چک دینے نالے مچھ نوں مروڑنا، پھٹے چک دینے نالے مچھ نوں مروڑنا، آکھا نہیں او موڑنا تے ڈکا نہیں او توڑنا۔ پیر ہون سڑدے زمین ہووے بھکھدی، باندری وی بچیاں نوں پیراں تھلے رکھدی۔ کسے دے نہ پچھے پئیے فیر ہتھ دھو کے، ہالی لئیے جو کے، لویرا لئیے چو کے۔ تے مہربانی جی، کدے وی نہ گلی جیہدی دال گل جاندی اے، جدوں کدے چوراں نال کتی رل جاندی اے۔ تے لکھیا مقدراں چ گھروں پئیاں جتیاں، گھروں پئیاں جتیاں تے باہروں پئیاں کتیاں۔ انھیاں نوں اکو جیہا ہنیر بھاویں چاننی، گھٹدا نہ بھار لاہیے اٹھ اتوں چھاننی۔ تے لکھیا مقدراں دا ٹل نہیں ہو سکدا، سپاں اگے کدے دیوا بل نہیں ہو سکدا۔ مجھ اگے بین دا وجاؤنا کم کھوٹا اے، مجھ اوہدی ہوندی جیہدے ہتھ وچ سوٹا اے۔ واہ۔ بہت مہربانی جی۔ آکھیا سیانیاں نے چج ہوندا رج نوں، سو چوہا کھا کے تے بلی چلی حج نوں۔ کدے کدے آس بڑی لمی چوڑی ہوندی اے، ہتھ جے نہ اپنے تاں تھوہ کوڑی ہوندی اے۔ تے جوا کھیڈ کیتا سرمایہ سارا گل اے، فیر کہندا پھرے بھلا شوق دا کوئی مل اے۔ سارے ارمان اودوں پورے ہوندے دل دے، کنڈیاں نوں مینھے جدوں ول پن ملدے۔ تے کرامات پیر دی تویت تائیں ہوندی اے، ملاں جی دی دوڑ وی مسیت تائیں ہوندی اے۔ تے کئیاں نے تاں ویاہ وچوں کڈھیا نہ پایا نہیں، بہتیاں نے گل پیا ڈھول ہی وجایا۔ ربا سن عرضاں مصیبتاں نوں کٹ دے، انھی پئی پینہدی اے تے کتے پئے چٹدے۔ تے رب کرے کسے دا وی کدے محتاج نہ، مرے دا تے مکرے دا کوئی وی علاج نہ۔ تے میں تھوڑا رہ گیا۔ 100 ہتھ رسا ہووے سرے اتے گنڈھ جی۔ مینوں فکر ہوندا ہے جی، پچھوں ہجاں نہ وجن لگ پین۔ تسیں ہجاں توں پہلے ٹائم سانبھ لیا۔ اچھا۔ 100 ہتھ رسا ہووے سرے اتے گنڈھ جی، اڈ کھاوے، ہڈ کھاوے، ونڈ کھاوے کھنڈ جی۔ کسے دا نکاح کتے لاواں کتے پھیرے نیں، کسے دا نکاح کتے لاواں کتے پھیرے نیں، جوڑیاں نیں تھوڑیاں تے نرڑ بتھیرے نیں۔ فقراں دی ڈھیری تے وی دیوے پئے جگدے، بھکھیاں نوں چھولے وی بدام پئے لگدے۔ تے جٹ کدے توردا نہ پچھے چوڑھے کمی نوں۔ حقیقی بات ہے۔ جٹ کدے توردا نہ پچھے چوڑھے کمی نوں، انھا مارے انھے نوں، گھسن وجے تھمی نوں۔ دل ٹٹ جاوے فیر اوکھا ہوندا جوڑنا، کی گنجی نہاؤنا ہے تے کی نچوڑنا۔ تے بھکھی سکی روٹی نوں وی کھنڈ کھیر جاندی، گنگے دیاں رمزاں نوں ماں ہی پچھاندی۔ تے جیہڑے پنڈ جاونا نہیں پچھنا کی راہ دا، 100 دن چور دے تے اک دن شاہ دا۔ لگا ہووے پھل جنہاں اوہ بوٹے جھکدے، بندہ مک جاندا اے تے کم نہیں اوہ مکدے۔ کدے وی نہ میل ہوندا پانی دا تے اگ دا، دوروں دوروں وجدا ای ڈھول چنگا لگدا۔ کاٹھ دی نہیں ہانڈی کدے وار وار چڑھدی، چھتراں دی ماری اکھے 9 من جھڑدی۔ پنڈ دا اجاڑا جیہڑا بھکھے دی دھی رجدی، اک ہتھ نال تاڑی کدے وی نہ وجدی۔ ہن واہ واہ ہونی ختم ہو گئی، میں تہانوں آخری شعر سناؤن لگا ہاں۔ واہ واہ، واہ واہ۔ راز والی گل بیلی کولوں وی چھپائی دی، سپ نوں وی ماری دا تے سوٹی وی بچائی دی۔ تے چھیڑ کے نہ ویکھ مونڈا پیو نالوں ودھ دے، کل دی ایہہ بھوتنی تے سریاں جٹ دے۔ کسے نے سی دادے کولوں پچھیا سوال جی۔ دادا سمجھ؟ کسے نے سی دادے کولوں پچھیا سوال جی، بہتے بندے مردے نیں کس چیز نال جی؟ کہن لگا، کجھ ودھ گھٹ کھان پین نال، بہتے لوکی مردے نیں سورہ یاسین نال۔ کیا کہنے۔